عارفان سلطان نے پردیسی دا رنگ بیان فرمایا تو عارفان سلطان فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا تے کر روشنائی کہ تیرا ذکر کرے ون جا رے ہوں شالا مسافر کوئی نہ ہوئے تے ہوں دے ککھ جنا تو اے ابوابی وادی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ماں دا سر میرے نبی نے نا گودی چ رکھیا تے میرے نبی دی لاڈلی تے پیاری امی جان حضرت سیدہ آمینہ دا نا آخری وقت آ گیا ماں دے دنیا تو جان دا وقت قریب میرے نبی ماں دا سر گودی چ رکھیا تے حضور صلی اللہ علیہ وسلم دی اکھاں چوں اتھرو جاری نے تے آخری ویلے نا نبی کریم دی ماں نے اکھاں کھولیاں تے میرے آقا دی والدہ اپنے پتر دے نال ایک گل کیتی ہے سیدہ آمینہ دے کیسے جملے جڑے آخری ویلے سیدہ آمینہ اپنے لاڈلے بیٹے دے نال گل پیاں کر دیاں نے کون ہے دیوالی دے غلاموں سیدہ آمینہ دیا کا گلیاں میرے نبی دی ماں نے نبی کریم نو سینے لا لیا تے سینے لا کے سیدہ آمینہ کہہ دیا نے پترا آج رائے آخری ویلہ اپنی ماں دے سینے نال لگ گیا تینو حلیمہ بھی لوریاں دے دی رہی ہے شیمہ بھی لوریاں دے دی رہی ہے پترا آج را میں تیری ماں جاتی بری پیار کر جاواں تیرے تے میرے نبی ماں دے سینے لگ گئے سیدہ آمینہ پتر دا متا چمے تے متا چم کے میرے نبی دی ماں امی آمن نو آواز ماری امی آمن نو کہہ دیا نے امی آمن میں تر چلی میرا نکا دیا لالی میرے پتر محمد دا خیال رکھنا میں ویکھے جنہ دیا ماوا مر جاندیاں نے اولاداں ساری عمر کنداں دے نال رگ کے روندیاں نے جدی ماں مر جائے اولاداں روندیاں نے جدا باپ مر جائے ساری عمر پتر دیواراں دے نال لگ کے روندے نے تے سیدہ آمینہ کہہ دیا نہیں امی آمن میرے محمد دا بیان رکھی پہلے یہ دا ابو کوئی نہیں آج میں یہ دی ماں بھی مر چلی اگر میرے جان تو بعد میرا پتر رویا میں آمینہ دی قبر کب جائے گی کہ تیرے تے میرے نبی دی ماں نے جملے ارشاد فرمائے سیدہ آمینہ فرمایا برکت بی بی گالی یاد رکھی ہر نوی چیز پرانی ہو جائے گی تو جگ فنا ہو جان گے جیڑا بندہ بھی دنیا دے آیا دنیا چھڑ کے چلا جائے گا پر میں آمینہ مر کے بھی زندہ روانگی امی آمن نے عرض کی تھی سیدہ تسی مر کے کمیں زندہ روگی اس ویلے تیرے تے میرے نبی دی ماں نے نبی کریم نو سینے لایا فرمایا میں پاک پتر نو جنم دیتا ہے جدو تک محمد دا ذکر روے گا میں آمینہ مر کے بھی جیوں دی روان اللہ فرماتا ہے میں تہاڈا رب تہاڈا پالن والا تہانوں ایک وصیت کرنا اللہ فرمائے عبادت جدوں بھی کرنی ہے میری ہی کرے ہو نال ہی خالق کائنات نے ایک حکم ارشاد فرمایا اللہ فرمائے میری عبادت تو بعد جڑا سب تو پہلا کام ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا
اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ قرآن دی اس آیہ کریمہ دے اندر خالق کائنات نے بالوالدین کہہ کے ماں دا ذکر بھی کیتا ہے تے باپ دا ذکر بھی کیتا ہے۔ ان سوال ہی پیدا ہوندہ ہے آج دا نوجوان صرف ماں دی شان سن کے راضی ہے، ماں دا مقام سن کے راضی ہے۔ میں ماں دی شان دا انکار نہیں کردا، پر نوجوان نو میسیج تے پیغام دینا چاہنا پایا جتھے ماں دی شان سن کے راضی ہونا ہے اتھے چٹی داڑھی والے پیو دی شان سن کے بھی راضی ہویا کر، کیونکہ قرآن کہندا وا بالوالدین ماں نال بھی پیار کرو تے باپ نال دوواں نال پیار دا حکم ہے، اللہ دے قرآن نے دیتا ہے۔ ہن سوال یہ کہ پیار جیوندیاں نہ کری دے کہ مویاں نال؟ ادھر تسی بھی تھوڑی زبان لاؤ نا، پیار کری دے جیوندیاں نال، پر ساڑھے معاشرے دے اندر مرنا پہندہ پیار کرانا ہستے۔ ماں زندہ ہوئے اولاد نہیں پوچھ دی، باپ زندہ ہوئے اولاد نہیں پوچھ دی، ماں باپ دنیا تو چلے جان سارے پہنا پرا کٹھی ہو کے بہ جان دیں، ابے دا ساتھ ہے ماں دا ساتھ ہے، ابے دا چیلم ہے ماں دا چیلم ہے، کی کرنا ہے؟ ایک بولیا 20 دے گا، دوجہ بولیا 30 دے گا، کیوں؟ جی فلانے چودھری صاحب دی اممہ دا وصال ہویا سی تے چودھری صاحب نے 20 دے گا پکائیاں نے، میں وڈا چودھری ہاں میں 30 دے گا پکانی ہیں۔ میں 20 تے 30 دے گا پکان والے چودھری نو سوال کرنا چاہنا جدو ماپے زندہ سن انہاں دیاں ضرورتاں پوریاں کیتیاں کہ نہیں کیتیاں؟ جے زندگی چ ماپیاں دیاں ضرورتاں پوریاں نہیں کیتیاں مرن تو بعد 30 دیاں پاویں 40 دے گا پکا ایک دا بھی اجر نہیں ملنا، تے جے زندگی چ ماں باپ دیاں ضرورتاں پوریاں کیتیاں ہونگیاں انہاں دے جان تو بعد پجے چنے سامنے رکھ کے درود پڑھیں گا، عرشاں دا خدا بھی راضی ہو جائے گا، مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ پہلے زندہ والدین دی قدر کیتی جائے۔ حضرت پیر نصیر الدین نصیر دی روح تڑپ گئی، آپ نے ساڑھے زمینہ مجھے جوڑیا تے پیر نصیر الدین فرما دینے بے قدرہ ایک کچھ قدر نکیتی تے اساں کیتی خوب یہ تسلی ہوں دنیا دار اے پجاری زر دے اے تے کتیاں دے گل اے تلی ہوں بک بک اتھرو اے رو پیچھے ویخ حویلی کلی ہوں کوچ نصیر اساں جد کیتا ایتے پیجا سی تھڑ تھلی ہوں کونے دیوانی دے غلامہ ماں زندہ تے ماں دا ادب کرے آجے جے باپ زندہ تے باپ دا ادب کرے آجے آتے نو میں نبی کریم دی بارگاہ چلے جاواں ماں دا مقام مدینے دے تاجدار نے بیان فرمایا چٹی داڑھی والے ابے دا مقام تیرے تے میرے نبی نے بیان فرمایا تاریخ مکہ دا مطالعہ کرے آجے کونے دیوالی دے غلامہ مکے دے اندر ایک منڈی لگ دیئے آج ساڑیاں منڈیاں دے اندر لے آکے لوگ جانور بیچ دینے او جڑی مکے شہر دے اندر منڈی لگ دی رہی ہے او دیکھی بیچے آ جا رہے ہیں جنی ماں مر جان دیئے سکا پتر اپنے ابے نو لے آکے منڈی چھی آوازہ مار دے لوگوں میں اپنا باپ بیچنے میرا باپ خرید لاؤ جدہ ابا مر گیا سکا پتر اپنی ماں نو منڈی چلے آکے آوازہ مار دے لوگوں میں اپنی ماں بیچنی ہے میری ماں خرید لاؤ تیرے تے میرے نبی نو پتا لگا کون ہے دیوالی چل کے اس منڈی دے اندر آگئے میرے آقا نے فرمایا ماما نو مول بیچن والے ہو چٹی داڑھی والے بابے نو منڈیاں چے کھلار کے بولیاں لانوا دے ہو میرا پتا نبی اعلان کرنا آیا اپنی ماں دی قدر کرے آجے ماں دے پیرا تھلے جنت کون ہے دیوالی
والی نالی چٹی داڑی والے ابے دی شان بیان فرمائی میرے آقا نے فرمایا ماما نو منڈیاں چ ویچن والیو وڈیری ماں دا حیا کریو کون ہے دیوالی فرما رہے ماں دے پیرا تھلے جنت جدوں ابو دی واری آئی میرے آقا فرمایا چٹی داڑی والے باپ دا حیا کریو میں رب دا نبی اعلان کرنا جیڑا نوجوان صبح اٹھ کے محبت دے نال اپنے باپ دا چہرہ ویکھے گا میں رب دا نبی اعلان پیا کرنا اللہ مقبول حج دا ثواب عطا کرے ماں دے پیرا تھلے جنت تے میرے آقا فرمایا باپ دا چہرہ ویکھو تے اللہ مقبول حج دا ثواب عطا فرمائے گا عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑا ایک بار باپ دا چہرہ ویکھے ایک حج دا ثواب جڑا دو بار ویکھے میرے آقا فرما دے نے 2 حجاں دا ثواب کملی والے جڑا 3 بار ویکھے مصطفیٰ کریم نے فرمایا 3 حجاں دا ثواب میرے آقا فرمایا رب دی بارگاہ موک دی گل مقاواں اللہ دی بارگاہ وچ کمی تے ہے ہی نہیں نا جڑا 100 بار بھی محبت نہ باپ دا چہرہ ویکھے گا اللہ 100 مقبول حج دا ثواب عطا فرما دے وے او بولو تے صحیح یار سبحان اللہ جڑا 100 بار محبت نہ باپ دا چہرہ تکے اللہ 100 مقبول حج دا ثواب عطا فرمائے گا میرے آقا فرما رہے ماں دے پیرا تھلے جنت باپ دا چہرہ ویکھ اللہ مقبول حج دا ثواب دے گا پر صاحبہ اتے جا کے انہوں پوچھنا جدے ویڑے چ ماں کوئی نہیں جدے ویڑے چ باپ کوئی نہیں اے جنہوں لگی ہوئے اوہی جان دے جدہ کو بچھڑیا ہوئے او جان دے کہ بھی چھوڑے دا رنگ کیے حضرت سخی سلطان باہو نے قلم چکیا تو آپ نے بھی چھوڑے دا تذکرہ فرمایا تو آدھی باندے سلطان فرما دینے جی مچوں دے کی جانن اسار مویا دی ایتیوں جانے جو مردہ قبران دے آئے بیچی تے خرچ لڑے دئی اے کردہ ہوئے کبھی چھوڑا کہ پاپیوں پایا اے تے تجھا عذاب قبر دا میرا کامل باہو تے جیڑا ویچ حیاتی مردہ ہو کون ہے دیوالی نے باپ دی عظمت نو بیان فرمایا آج لوگ حج دے جا رہے 30-40 لاکھ روپیہ لا کے کون ہے دیوالی دے غلام حج دا ارادہ بنا کے حج لئی جا رہے کوئی جا کے خانے کعبے دے چکر لا رہے دعا مانگ رہے ربا راضی ہو جا کوئی صفا مروا دے چکر لا کے دعا کردہ یا اللہ راضی ہو جا کوئی حتیم کعبہ چلو دا یا اللہ راضی ہو جا 30-40 لاکھ روپیہ لا کے حاجی حج کر کے واپس آ جائے ایئرپورٹ تے جا کے حاجی نو سینے نہ لایا جائے آکھیا جے حاجی مبارک ہوئے اللہ دے کردہ طواف کر کے آ رہے ہیں صفا مروا دے چکر لا کے آئے آج 3 لاکھ روپیہ لا کے حج کر کے واپس آ رہے ہیں لے آئیو گارنٹی کارڈ دے جڑا تینو سعودی عرب والے دیتا کہ تیرا حج قبول ہو گیا ہے حج کی تیرے تے اللہ راضی ہو گیا حاجی سوچی پہ جائے گا صفا مروا دے چکر لا کے اللہ دیاں رضاواں منگدا رہیا مقام ابراہیم تے نفل پڑھ کے اللہ دیاں رضاواں منگدا رہیا او کنے کعبے دے چکر لانا رہیا اللہ دی رضا منگدا رہیا حاجی کو گارنٹی نہیں میرے تے اللہ راضی ہویا کہ نہیں ہویا کون ہے دیوالی فرمایا آتنو میں دسا رب کی راضی ہوگا عرض
کی تھی کملی والی رب کی میں راضی ہے کون ہے دیوالی نے فرمایا صبح اٹھ کے چٹی داڑھی والے باپ دا چہرہ ویکھ لے جے تیرا ابا راضی ہے سمجھی اللہ بھی راضی لاکھ روپیہ لا کے حاجی حج کر کے واپس آئے پر حاجی کو گارنٹی نہیں کہ میرے تے اللہ راضی ہے کہ نہیں راضی پر مدینے دے تاردار نے گارنٹیاں ارشاد فرما دیتیاں میرے آقا گارنٹی دے دیتی حضور فرمایا صبح اٹھ کے چٹی داڑھی والے باپ دا چہرہ ویکھ جے تیرے تے ابا راضی ہے تے سمجھی اللہ بھی او بولو تے صحیح اللہ بھی ماں پہ راضی نے تے رب راضی نے جدی ماں راضی ہے او دے تے اللہ راضی ہے جدا باپ راضی ہے او دے تے اللہ راضی ہے او اپنے ماں پیاں نال دا پیار کوئی نہیں کردا میرے نبی صلی اللہ علیہ وسلم تے ماما نہ پیار کر کے زمانے نو سبق دیتا کہ ماں پیاں نہ پیار کے نکرید ہے مدینہ شہر تے مدینہ طیبہ دے اندر ایک مائی فوت ہو گئی نبی پاک دی بارگاہ وچ پیغام آیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلاں مائی فوت ہو گئی ہے نبی پاک نے جو سنیا نا مائی دی روح نکل گئی ہے تے میرے نبی دیاں اکھاں چو اتھرو آگے تے حضور فرما دے نے صحابہ جی یا رسول اللہ میرے آقا فرمائے چلو صحابہ جا کے نا مائی دی قبر بنا کے آئیے ایمانداری نہ دسو او مائی دے نصیباں تو دو جگ قربان نہ کران جی دی قبر کملی والے بنا رہے اس مائی دے مقدرہ نو سلام کریے جس مائی دی قبر کملی والے بنا رہے میرے آقا فرمایا صحابہ چلو مائی دی قبر بنا کے آئیے صحابہ نبی پاک دے نال گئے نا تے جا کے کملی والے آقا صحابہ دے نال مائی دی قبر بنا رہے جدو مائی دی قبر بن گئی نا اج کون پتر ہے جڑا ماں دی قبر دے وچ لیٹے جدو مائی دی قبر تیار ہوئی نبی کریم مائی دی قبر چ لیٹ گئے میرے آقا فرمایا صحابہ قبر ہور کشادہ کیتی جائے جدو غسل تے کفن دا ویلا آیا نا تے نبی پاک دی بارگاہ وچ پیغام آیا کون ہے دیوالی دے غلاموں میرے نبی دی بارگاہ وچ پیغام آیا عرض کی تھی کملی والے مائی نو غسل دے کفن دا ویلا آ گیا میرے آقا دیاں اکھاں چ اتھرو جاری نے کون ہے دیوالی نے اپنی قمیض مبارک یا قمیض مبارک دا ٹکڑا عطا کیتا میرے آقا فرمایا صحابہ محمد دی قمیض لے جاؤ مائی نو کفن دے نال نال میں محمد دی قمیض بھی پوا دیا جائے میرے نبی دی قمیض مبارک یا قمیض مبارک دا ٹکڑا لے کے جدو مائی نو غسل کرا دیتا میرے نبی دی قمیض مبارک دا ٹکڑا بھی نال رکھیا مدینے دی گلی چ مائی دا جنازہ جا رہا نبی کریم مائی دے جنازے دے نال نال جا رہے اج کسے دا باپ مر جائے او دا پیر جنازے تے آ جائے ساری برادری والے فخر کر دینے یارا ساڈا ابو مریا سی ساڈا پیر جنازے تے آیا سی کسے دی ماں مر جائے او دا استاد جنازے تے آ جائے وہ ساری برادری چ فخر کردا ہے میری ماں مر گئی جنازہ میرے استادہ نے پڑھایا سی وہ سمائی دے مقدرہ نو سلام کرا جی دے جنازے دے نال میرے نبی جا رہے میرے آقا نے مائی دا جنازہ بھی آپ پڑھایا جدو جنازہ پڑھیا گیا نبی کریم مائی دی قبر چ کھڑے نے میرے آقا فرمایا صحابہ میں مائی نو ہتھی قبر دے اندر ہی اتار دیواں جدو مائی نو قبر چ رکھیا قبر تے مٹی پا کے میرے نبی روئی جا رہے صحابہ عرض کی تھی کملی والے آج مرن والی تے بڑا احسان کیتا آئی کملی والے جنازہ بھی آپ پڑھائی اس مائی دی قبر بھی آپ بنائی ہے اس مائی نو کفن دی اندر اپنی قمیض دا ٹکڑا بھی عطا کیتا آئی ان سارے حیران ہوئے مائی کون ہے اے مائی کوئی عام مائی نہیں ابو طالب دی بیوی ہے مولا علی دی امی ہے اے مائی جناب مولا علی پاک دی امی لگ دی ہے میرے نبی نے مائی دا جنازہ بھی پڑھایا میرے آقا نے اپنی قمیض مبارک دا ٹکڑا بھی عطا کیتا میرے نبی قبر تے رو رہے میرے آقا فرمایا صحابہ نانا میں مرن والی تے احسان نہیں کیتا آج میں مائی دے احسانہ دا بدلہ ادا کیتا ہے
عرض کی تھی کملی والے مائی کیڑے احسان کر دی رہی ہے میرے آقا فرمایا جدوں میں محمد نے نبوت دا اعلان کیتا اینا کافرہ جادو کر بھی آکھیا اینا کافرہ میں محمد نو دیوانہ بھی آکھیا جدوں مکے دے کافر منو پتھر مار دے رہے میرا خون وگدا رہیا آج پتر دکھی ہونا ماما تسلیاں دے دیاں نے آج پتر دکھی ہونا ماما سینے لا دیاں نے فرمایا جدو منگے دے کافر مار دے رہے میں محمد دا خون وگدا رہیا اس ویلے حوصلے دین والی میری ماں کوئی نہیں میں دنیا دا ستایا محمد گارے آندا رہیا اس ویلے میری چاچی منو سینے لا کے کہندی سی کملی والے فکر کرن دی لوڑ کوئی نہیں سارا جگ تیرے خلاف ہی ہو جائے میں تیری چاچی تیرے میری چاچی سینے لا کے دعا کر دی رہی ہے یہ چاچی نہ پیار کر کے کملی والے جگ نو دسیا جے ماں مر جائے تے جے چاچی بھی ہووے جڑی ماما مالا پیار کرے ماں دے جان تو بعد پھر او دا بھی حق بن دے کہ تسی او دی بھی قدر کرو میرے آقا فرمایا جو تو دنیا دا ستایا محمد گار ہوندہ رہا اس ویلے حوصلہ دین والی میری ماں کوئی نہیں میرا باپ کوئی نہیں اس ویلے میری چاچی میں نو سینے لا کے کہتی سی کملی والے کی ہویا جے جگ پتھر مار دا ہے سارا جگ تیرے خلاف ہو جائے میں تیری چاچی تیرے نالا میرے آقا فرمایا چاچی میں نو حوصلہ دین دی رہی ہے تے جے آج جنازہ میں پڑھایا ہے قبر میں بنائی ہے تے مائی نو اپنی قمیض دا ٹکڑا دیتا ہے میرے آقا فرمایا میں احسان نہیں کیتا بلکہ مائی دے احسانہ دا بدلہ دا کیتا ہے نبی پاک ان کر کے ماں پیان دی عظمت نو بیان فرمایا میرے آقا دی بارگاہ تے ایک نوجوان آ گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑا گناہگاراں سیاکاراں مادہ مالا کیڑا کام کراں تے رب گناہاں دی معافی دے گا میرے آقا فرمایا تیری ماں زندہ ہے یا رسول اللہ میری ماں کوئی نہیں میرے آقا فرمایا تیری ماں دی بہن تیری خالہ زندہ ہے سونیا خالہ زندہ ہے مصطفیٰ کریم فرما دے نے کر جا تے خالہ نو ماں سمجھ کے ادب کری جا رب تیرے گناہ معاف کر دے گا خالہ نو ماں سمجھ کے ادب کری جا تے اللہ تیرے گناہ معاف کر دے گا این کر کے نبی کریم ماں پیان دی عظمت رو بیان فرما رہے پر صاحبہ ایتے انہوں پوچھی نا جیدے سر تو ماں دا سایہ اٹھ گیا جیدے سر تو باپ دا سایہ اٹھ گیا جنہ پر آماں دے ویر بچھڑ گئے میں تے گلی گلی جا کے کو پیغام دیتے بنا باپ نہ مل دیا راوانے تے ہوندے ویر ویران دیا پاوانے کونے دے والی دے غلام جدا پیو مر جائے جدا پرا مر جائے آج بھی شریک میں نے مار دائے انہیں ساڑا کی وگاڑ لینا یہ داتے اپائی کوئی نہیں یہ داتے پرائی کوئی نہیں پتہ لگیا جدا باپ مر جے کڑ ننگی ہو جاندی ہے جدے پرا مر جانو دیا بابا دا زور مک جانائی باپ زندائیوں میں پتران دی کڑ ننگی نہیں ہو دی جدے پرا زندائیوں دیا بابا جے بڑی طاقت تے قوت ہو دی ہے اینا رشتیاں دی قدر کرے آجے بنا پنا مل دیا راوانے تے ہوتے ویران دیا باوانے او پر ماوائے آخر ماوالے پڑیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ او بنا ماں دے سہارے اوکھے میں تے بنا باپ کنارے اوکھے میں او بنا ماں دے سہارے اوکھے میں تے بنا باپ کنارے اوکھے میں اے نباج گزارے اوکھے میں پڑیے لا
آج ماں پیاں دے زندگی بڑی اوکھی گزر دیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم کھول کھول کے ماں باپ دی عظمت نو بیان فرما رہے. تے ایک گل یاد رکھو, باپ دا دنیا تو چلے جانا, ماں دا دنیا تو چلے جانا, اے ویلا بس تیرے تے میرے تے نہیں آیا, اے ویلا انبیاء تے بھی آیا. او کاکا او چپ کرو سونے, کچھ نہیں ہوندہ, ہوں نہیں بولنا میرا پتر, جیڑے تو آڈی چولی چونو تو آڈی نے پر رولا نہیں پانا. میں نے سنو میں کی کہنا ہے, معافل نو معافر رہن دیو بھئی, ذکر رسول دی معافل دا کو حیات ادب بھی ہونا چاہیے. عزیزان گرامی یہ قدر, میرے نبی ماں باپ دی عظمت رو کھول کھول کے بیان فرما رہے. تے ماں باپ دا بھی چھوڑا, یہ صرف میں تے تساں برداشت نہیں کیتا, اے ویلے نبیاں تے بھی آئے. تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اجے ماں دی گودی چ نہیں آئے, حضور دی ولادت اجے نہیں ہوئی, تے میرے نبی دے پیارے ابا جان حضرت عبداللہ دنیا تو پردہ کر گئے. حضور دے ابا جان دا وصال ہو گیا, تے 6 سال دی عمر میرے تے تیرے نبی دی. مدینہ طیبہ حضور اپنی اماں جان دے نال گئے, تے جدو مدینے تو واپسی دا سفر شروع کیتا نا, ادھر مکہ دور ہے, ادھر مدینہ دور ہے, رستے وچ مقام ابوا دی وادی آئی. مقام ابوا دی وادی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری امی جان دے آخری وقت آ گیا, حضور دی ماں دے دنیا تو جان دا وقت آ گیا. تے مقام ابوا دی وادی تے حضرت سیدہ آمینہ بے ہوش ہو گئیاں, تے نبی کریم نے نا ماں دا سر گودی چ رکھیا. پوچھو انہاں پترا کولوں جنہاں ماں دے سر گودی چ رکھے تے ماما دی روح نکل گئی, جنہاں باپ دا سر گودی چ رکھیا تے باپ دی روح نکل گئی. زندگی گزر دی ہے, وال چٹے ہو جاندے پر ماں پیاں دی موت دا صدمہ یاد رہندا ہے. انسان نو ماں باپ دی موت یاد رہندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ماں دا سر گودی چ رکھیا, ادھر مکہ دور ادھر مدینہ دور, رستے وچ مقام ابوا دی وادی, پنڈ اپنا نہیں پردیش دے اندر میرے نبی دی ماں دے دنیا تو جان دا وقت آیا. میرا دل کردا پہلے میں غریب الوطنی دا رنگ حضرت سخی سلطان باہو دی قلم دی نوک تے رکھاں. تساں سبحان اللہ فرماؤ تے میں حضور سلطان باہو دی بارگاہ چ لے چلا بھائی. انج نہیں سارے بولو سبحان اللہ. عارفان دے سلطان نے پردیسی دا رنگ بیان فرمایا, تو عارفان دے سلطان فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا اتے کر روشنائی, کہ تیرا ذکر کرے ون جا رے ہوں شالا مسافر, کوئی نہ ہوئے تے ہوتے ککھ جنا تو اے پارے ہوں تانی مار اڑانا میرا کامل باہو, تے اسیا پہ گھٹن ہارے ہوں. مقام ابوا دی وادی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ماں دا سر میرے نبی نے نا گودی چ رکھیا, تے میرے نبی دی لاڈلی تے پیاری امی جان حضرت سیدہ آمینہ دا آخری وقت آ گیا. ماں دے دنیا تو جان دا وقت قریب, میرے نبی ماں دا سر گودی چ رکھیا, تے حضور صلی اللہ علیہ وسلم دی اکھاں چوں اتھرو جاری نے, تے آخری ویلے نا نبی کریم دی ماں نے اکھاں کھولیاں, تے میرے آقا دی والدہ اپنے پتر دے نال ایک گل کیتی ہے. سیدہ آمینہ دے کیسے جملے جڑے آخری ویلے سیدہ آمینہ اپنے لاڈلے بیٹے دے نال گل پیاں کر دیاں نے. کون ہے دیوانی دے غلاموں سیدہ آمینہ دیا کا گلیاں, میرے نبی دی ماں نے نبی کریم نو سینے لا لیا, تے سینے لا کے سیدہ آمینہ کہہ دیا نے پترا آج رائے آخری ویلہ اپنی ماں دے سینے نال لگ گیا. تینو حلیمہ بھی لوریاں دے دی رہی ہے, شیمہ بھی لوریاں دے دی رہی ہے. پترا آج را میں تیری ماں جاتی بری پیار کر جاواں,
تیرے تے میرے نبی ماں دے سینے لگ گئے سیدہ آمینہ پتر دا متا چومے تے متا چوم کے میرے نبی دی ماں آمن نو آواز ماری آمن نو کہہ دیا نے آمن میں تر چلی میرا نکا دیا لالی میرے پتر محمد دا خیال رکھنا میں ویکھے جنہ دیا ماوا مر جاندیاں نے اولادا ساری عمر کنداں دے نال رگ کے روندیاں نے جدی ماں مر جائے اولادا روندیاں نے جدا باپ مر جائے ساری عمر پتر دیواراں دے نال لگ کے روندے نے تے سیدہ آمینہ کہہ دیا نہیں آمن میرے محمد دا بیان رکھی پہلے دا ابو کوئی نہیں آج میں یہ دی ماں بھی مر چلی اگر میرے جان تو بعد میرا پتر رویا میں آمینہ دی قبر کب جائے گی کہ تیرے تے میرے نبی دی ماں نے جملے ارشاد فرمائے سیدہ آمینہ فرمایا برکت بی بی گالی یاد رکھی ہر نوی چیز پرانی ہو جائے گی تو جگ فنا ہو جانگے جیڑا بندہ بھی دنیا تے آیا دنیا چھڑ کے چلا جائے گا پر میں آمینہ مر کے بھی زندہ روانگی آمن نے عرض کی تھی سیدہ تسی مر کے میں زندہ رو گیا اس ویلے تیرے تے میرے نبی دی ماں نے نبی کریم نو سینے لایا فرمایا میں پاک پتر نو جنم دیتا ہے جدو تک محمد دا ذکر روے گا میں آمینہ مر کے بھی جیوں دی میرے لال دا ذکر رہا جدو تک محمد دا نام رہا جدو تک محمد دا ذکر روے گا میں آمینہ مر کے بھی زندہ روانگی مقام ابوادی وادی تے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری اماں حضرت سیدہ آمینہ دا مثال ہویا میرے آقا نکے نکے ہتھاں دے نال پتھر چکے میرے نبی نے ماں دی قبر بنائی چلو جی توجہ ہے بھائی سارے فرماؤ سبحان اللہ جی میں کر دینا چلو ٹھیک ہے مقام ابوادی وادی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری اماں حضرت سیدہ آمینہ دا وصال میرے نبی نکے نکے ہتھاں دے نال پتھر چوکے ماں دی قبر بنائی تے جدو ماں دی یاد ہونی تے میرے نبی دی اکھاں چو اتھرو آ جانے حضرت امام باقی نے لکھیا ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نا عشاء دی نماز پڑھائی تے حضور مصلی تے بیٹھ کے نا زارو قطار روئی جا رہے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رون دی وجہ کی ہے نبی پاک نے فرمایا آج منو میری ماں یاد آئی ہے آج میرا دل کردہ میری ماں آمینہ زندہ ہوئے تے میں نماز پڑھدا ہواں تے یا محمد کہہ کہ ماں آواز مارے نماز چھڑ کے تے دوڑ کے ماں دی گل سن کے آ جاواں میرے آقا فرمایا میں نماز چھڑ کے ماں دی گل سنا عزیزان گرامی قدر اے موضوع اسی تھوڑا جا ایتھے وینڈ کر لئیے بھائی حمزہ نے ایک دو منوں فرمائشاں کر دیتی ہیں تے میں جلدی نہ لو پڑھ کے پھر بات نو سمیٹاں چونکہ گھر ساڑی بہن ہے او دے سر تے بھی مہمان پیار دین واسطے آئے اللہ کریم نصیب اچھے فرمائے تو وقت چونکہ کافی خاصا بیت گیا میں ہوں جلدی نہ لے ایک دو باتاں دا حکم ہے تے کر کے اجازت چاہنا تو سبحان اللہ فرماؤ بھائی رشتیاں دی انسان نو قدر کرنی چاہی دیئے پرا پراواں دیاں باواں ہوندیاں نے پرا پراواں دیاں بال دیتی ہے لیکن پراواں دیاں بھی قسماں نے جنہ اندھیرے خود سٹیا وہ بھی پرائی سن جنہیں کربلا وچ بازو کٹائے وہ بھی پرائی ہے اندھیرے کھوچ جنہ سٹیا وہ بھی پرائی نے تے جنہیں ویر تو بازو کربلا دے میدان وچ کٹا دیتے وہ بھی پرائی ہے بس میں دو پراواں دی گل کر کے بات نو سمیٹنا چاہنا وہ ویلا بھی یاد کرو اللہ دے نبی یوسف اللہ نبی علیہ السلام آپ نو پراواں نے نال لے لیا جتھوں تک باپ ویکھدا رہیا پرا چوک کے کندھیاں تے بٹھاندے رہے کون ہے دیوالی دے غلاموں جدوں باپ دیاں نظراں تو یوں چلو جس پرا نے یوسف علیہ السلام نو موڈیاں تے چکے آئے انہیں چوک کے زمین تے مارے آئے ایک نے تھپڑ مارے آئے دوجے نے ٹھڈا مارے آئے انہا حضرت یوسف علیہ السلام نو مارنا شروع کی تا ماری جا رہے پکڑ پراواں اے مار چپیڑا اے دلال کی تے رخصان
چک چک ماریا ترتی اتے تے زخم لگے تن سارے جنا مار کے اندرے کھوج سٹ کے کھوٹے سکیاں دے پاوے چیا او بھی پرانے تے جے پراواں کو ماری چنگی ہو جائے بدلے نہیں لئی دے پراواں نو معاف کرنا نبیاں دا شیوا ہے کیڑا ظلم ہے جڑا یوسف علیہ السلام دے پراواں نے نہیں کیتا پر جدوں گلا مک گیا یوسف علیہ السلام دے پرا گلا لین واسطے اللہ دے نبی یوسف نے پراواں نو معاف کر کے دسیا زمانے والے جے پراواں کو ماڑی چنگی ہو جائے انہاں پراواں کو بدلے نہیں لئی دے میں تینوں ایک وفادار پرا کربلا دے ٹیپے تے وکھاواں 10 محرم کربلا دا میدان ایک ایک کر کے سارے جان نثار جا رہے ایک میرے حسین دا لاڈلا ویر ہے جنوں ساری دنیا غازی عباس آخدی ہے جدو غازی عباس علمدار دے بادو کلمے ہوگے کربلا دا میدان میرے حسین اپنے ویر دے کول ہے آکے غازی عباس نو چک کے سینے نال لایا تے سینے لا کے فرما دینے عباس ویرا ذرا اکھاں دے کھول ویخ تیرا ویر حسین آیا ہے حضرت غازی عباس علمدار نے اکھاں کھول کے آقا حسین دا چہرہ ویکھیا ان دوما پراواں دے اندر جڑی گل ہو رہی ہے وہ دل دی تختی تے لکھن والی ہے آقا حسین فرما دینے عباس ویرا جدوں دا میرا ویر حسن تر گیا ہے منوں کسے نے ویر بھی نہیں آکھیا عباس جد جاندی بری ویر ہی کہہ دے حضرت غازی عباس نے عرض کی تھی لجپالا آج میرے ہاتھیں ہوندے میں تیرے سامنے جوڑ کے ترلا مار لیندہ عرض کی تھی لجپالا جدوں ابو مل ویکھا ویر لگنا ہے جدوں ماں مل ویکھنا میری ماں ام البنین ہے تیری ماں محمد دی بیٹی ہے میری اماں ام البنین ہے تیری اماں محمد دی بیٹی ہے جدوں ابو مل ویکھا ویر لگنا ہے جدوں ماں مل ویکھنا ادو دل کردہ عباس برابری نہ کری ساری زندگی غلامی چ گزاری اینا دی غلامی دا مزائی وکھرا ہے آخری ویلے بھی غازی عباس نے ویر نہیں آکھیا عرض کی تھی لجپالا میں غلام تسی سردار ہو میرے آقا حسین اپنے ویر نو سینے لایا پائی پائیاں دیاں یہ پاواں خودیاں یہ تے آکھن لوگ سیانے پناواں باج محمد بخشا یہ تے تو جا کون سجا یہ کون وفا کرے جنہیں پرا کر دیں اللہ اکبر یا رسول اللہ یا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پائی پائیاں دیاں باواں ہوندیاں او پرا بھی بڑیاں قسمہ دے ہوندے جے ماڑی چنگی ہو جائے تے اللہ دے نبی معاف کر کے دسیا پراواں کو لو بدلے نہیں لئی دے تے جنہیں پرا تو بازو کٹا دیتے وہ بھی پرا ہے تے آخری ویلے بھی عرض کی تھی لجپالا جے ابو وال ویکھاں تے پرا لگنا ہے پر جے ماں وال ویکھاں تے میری ماں ام البنین ہے تیری ماں محمد دی بیٹھی ہے دل چوں وعد ہوندی ہے عباس برابری نہ کریں ساری زندگی غلامی چ گزاری یا ہون بھی غلامی چ رہیں تے قیامت دے دن بھی زارا دے پترا دا غلام بن کے اٹھ رہی ادھی تانے گرامی قدر اے پراواں دی شان ایک علیحدہ موضوع ہے سبحان اللہ فرماؤ تو میں جڑی اگلی فرمائش آئی وہ پوری کراں ہوئے انج نہیں اونچا جا بولو سبحان اللہ
یہ چونکہ پائی حمزہ یہ سعودی عرب رہندے تے ہن ٹک ٹاک دا دور ہے، یوٹیوب دا دور ہے، یہ ٹک ٹاک تے سندے رہے تے انہاں اچانک ہی سارا پروگرام بنا کے تے بندے فقیر نو حکم دیتا تے مینوں بلا لیا ہے تے ہن انہاں بے بہا فرمائشاں کیتیاں تے میں کوشش کر رہا کہ میں ساریاں پوریاں کر جاواں۔ حضرت امام دارمی نے سنن دارمی دے اندر پہلی جلد پہلی حدیث پاک نقل فرمائی، نبی پاک نہ بازار وچ جا رہے تے میرے نبی نے ایک سونا جا نوجوان ویکھیا تے رات دی تنہائی وچ میرے نبی نے دعا منگی، یا اللہ ایڈا سونا بنایا کہ تے دوزخ دا بالن نہ بن جائے، میں تیرا نبی دعا کرنا حضرت داہیہ نو ایمان دی دولت عطا فرما۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں۔ راتی نبی پاک نے دعا منگی، صبح فجر دا ویلا نبی پاک نماز پڑھ کے مصلی امامت تے بیٹھے تے داہیہ قلبی این کر کے نہ پباں دے پار میرے نبی دی بارگاہ وا لا رہا، حضور فرماتے نے داہیہ دی سونیا، فرمایا پورا پیر تھلے نہیں لا رہا، عرض کی تھی کملی والا میں نہ اللہ دی نکی نکی مخلوق لو ڈرنا کہ تے میرے پیراں تھلے آ کے مر نہ جائے۔ میرے آقا فرمایا تینوں خدا دی نکی نکی مخلوق دا خیال آ گئی، زمانے جہلیت دے اندر جڑی تھی نو زندہ نہ پئی تینوں تھی دا کدی خیال نہیں آیا۔ عرض کی تھی کملی والیا جدوں بچی دا خیال ہوندا ہے میرا دل خون دے اتھرو تے آنسو روندا ہے۔ میرے آقا نے فرمایا او واقعہ تے ماجرا سنا تو بچی نو زندہ کیجے نہ پیا۔ عرض کی تھی کملی والے زمانے جہلیت لوگ بیٹیاں نہ پیار کردے نہیں، جتے کر بیٹی پیدا ہوندی ہے ماں بھی روندی ہے باپ بھی روندا ہے تے لوگ نہ اپنی تیاں نو زندہ نپدے نے۔ میں قبیلے والیاں دا سردار ہاں تے اپنے قبیلے دیاں 70 تیاں اپنے ہتھاں نال میں زندہ نپیاں، جتے گھر بھی بیٹی ہوئے لیا کے مینوں دیوے میں جا کے زندہ ہی نپ کے آواں۔ عرض کیتی کملی والیا 5 سال مختلف ملکاں چ کم کردا رہیا، میرے گھر بچی یا بچے دی ولادت دا وقت ہے، جاندی بار میں بیوی نو وصیت کیتی جے میرے مگروں تھی جمی تے زندہ ہی نپ دیں، پتر جمیا تے پالی۔ کملی والے جدوں 5 سال دے بعد میں واپس آ کے دروازہ کھڑکایا نا، ایک چھوٹی جی بچی نے دروازہ کھولیا تے میں بچی ول ویکھ کے کہنا تو کون ہے تے کہندا سونیا بچی میرے ول ویکھ کے کہندی ہے تو کون ہے تے میں بچی نو آکھیا میں گھر دا مالک ہاں۔ اینی گل کیتی تے بچی لتاں نو جفا ماریا تے جفا مار کے کہندی تے تو گھر دا مالک ہے تے میں گھر دے مالک دی تیاں۔ سونیا میری اکھاں چوں خون اتر آیا۔ عرب دے لوکاں میں نے تے تانے مار کے مارنے کہ ساڑیاں بیٹیاں زندہ نپدا رہے ہیں۔ اپنی بیٹی پال کے جوان کی تھی یا کہنا میں بیوی نو گسے نہ پوچھیا 10 بچی نو زندہ نہیں ہونا پیا تے بیوی کہندی وے داہیا میں کیویں نپ دی تیاں ماما دیاں آندراں ہوندیاں نے۔ داہیا قلبی کہندا میں بیوی نو آ کے ہنے ہی تیار کر اینو غسل کرا اج ہی زندہ نپ کے آواں تاکہ کل گلی چ نکلا مینوں تی دا پیو کوئی نہ آکھے۔ تے داہیا قلبی رو کے کہندا کملی والیا میری بیوی بچی نو غسل کرا رہی، غسل کرا دی انہاں نے سینے لگے رون لگ پیندی، جدوں غسل کرا کے لے آئی میں بچی نو لے کے تریا، میری بیوی ہاتھ جوڑ لے بیٹا یا ماری نا ماں دی جان، اگر میری بیٹی مر گئی تے ماں زندہ ہی مر جائے گی۔ کہندے کملی والیا میں بیوی نو تکا ماریا تے بچی نو لے کے تریا، بچی میرے نہ گلاں کر دیے بابا بابا کر دیے، کہندی ہے میں بابا کتھے تر گیا سے جدو لوکاں دے پترے اپنے ماپیاں نہ کھیل دے رہے نے، ابا میں تیریاں راواں ویکھ دی رہی ہاں۔ عرض کیتی کملی والیا بچی بابا بابا کر دی ہے، میں بچی دے نال نہیں بولدا، میں بچی نو لے کے جنگل بیابان علاقے چ آ گیا، بچی نو دھوپے بٹھا کے بچی دی قبر پہ آ کڈنا۔ عرض کیتی کملی والیا مینوں پسینہ آوندا ہے، بچی اپنا کپڑا لے کے میرا پسینہ صاف کر دیے، کہندی ہے بابا چل کر چلنے آ باقی کام کل کرائیں، ابا جی تواڈے چہرے تے پسینہ آ رہا باقی کام پھر کر لوائیں۔ کہندا کملی والیا میں بچی نو کہنا پرا بہ جا کام کر لین دے، بچی دھوپے بیٹھی رہی میں قبر کڈدا رہا، جدوں قبر تیار ہوئی میں بچی نو آواز ماری تے بچی دوڑ دی میرے منے آ رہی، ابو سینے لائے گا ابو لاؤنڈ لڑائے گا۔ عرض کیتی کملی والیا جدوں بچی میرے قریب آئی میں تکا ماریا قبر چ گر گئی، اولادا والیوں کلیجہ پھٹ جاندا ہے، آج بھی ادھی رات ویلے باپ کام تو نہ آیا وے، پتر سو جاندے نے بیٹی راواں ویکھدی ہے، آج بھی رات بیٹی نہیں سوندی میرا ابو نہیں آیا، اے موت دا ویلا تیرے تے بھی آنے میرے تے بھی آنے، جدوں آخری ویلے مجیاں چکیاں جاندیاں نے
یار تے بیلی کہہ دینے جنازے دا ٹائم ہو گیا اس ویلے تیاں منجی دا بابا نہیں چھڑ دیا انہاں نو پتہ منجی خالی آنی ہے میری تے بادشاہی میرے ابو نالے دایا قلبی کہنا کملی والیا میں زندہ بچی تے مٹی پا رہا تے بچی نے اج کر کے نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہہ دی ابا مارینا جی میری صورت چنگی نہیں لگی تیرے سامنے نہیں آوا پر بابا مارینا کل تو شادی کرے گا تیرے کو سامان نہیں مانگ دی بابا مارینا ان کو جوڑے چ زندگی گزار دیوانگی بابا مارینا تے بچی کہندی بابا دیاں نال انج نہیں کریدا بابا میں تیری بچڑیاں میں تیری اپنیاں مارینا عرض کیتی کملی والیا مینوں ترس نہیں آوندا میں بچی تے مٹی پائی جا رہا جدو بچی ویکھیا میرے ابو نو ترس نہیں آ رہا کہندی بابا 5 سال اڈیک دی رہی آج ہی آیا مینوں مارن لے آئے جے مٹی پانی میرے پیراں والے پاسیوں پاوی مٹی پادا جائے گا تیری صورت ویکھ دی جاوانگی عرض کیتی کملی والیا مینوں پھر بھی ترس نہیں آیا بچی نکے نکے ہاتھ جوڑ کے کہندی ابا مار کے جائیں تسلی کر کے جائیں جامی وری دس کے جاؤ میں نمانی دا قصور کی کملی والیا میں کوئی گل بھی نہ سنی میں مٹی پا دیتی جدو ساری مچی تے مٹی پینگی مچی دا سر باقی رہ گیا آسمانہ والوے کے کہندی ربا میں سنے ہی تیرا آخری نبی آن والا ہے جنہیں آگے دیاں نو عزتاں دینیاں نے تے بچی نو کے کہندی آن والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نے سونے ذرا جلدی آ جا دکھی دیاں تیریاں راوا ویکھ رہیاں دایا قلبی کہنا کملی والیا زندہ بچی تے مٹی پا کے بچی دی قبر بنایا عرض کیتی کملی والیا راتی سونا تے بابا بابا دیاں بادائیوں دیاں نے کملی والیا راتا دی نیندر اٹھ گئی ہے دل دا قرار اٹھ گیا ہے کون ہے تے والی دی بارگاہ دا یا قلبی گل سنا کے چپ کر گیا میرے آقا گل سن کے زاروں قطار روئے پھر میرے آقا فرمان لگے ایک بری پھر اس دی گل سنا دے جیڑی محمد دیاں راواں ویکھ دی تر گئی پھر اس بیٹی دی گل سنا جیڑی محمد دیاں راواں ویکھ دی تر گئی میرے آقا نے مڑ گل سنائی حضور مڑ زارو قطار روئے پھر میرے آقا فرمایا ساڑی بار گئے کہ ساڑی ذات رحمت اللہ العالمین ہے 70 گناہ تے کی 70,000 گناہ بھی کیتے ہونگے رب ساڑا صدقہ معاف کرے گا میرے آقا نے بیٹی دا مقدر بیان فرمایا حضور فرمایا جنہوں رب 2 تیاں دے وے اونا تیاں نو پالے پال کے جوان کرے شادی کر کے ودیا کرے آپ نے کر سکھی وسن دکھی وسن جڑا 2 تیاں پال کے شادی کر کے جوان کر کے ودیا کرے گا جی میں 2 انگلا نال نے اید جنت چ محمد دے نال ہوئے گا حاتم تائی دی بیٹی میرے نبی دی بارگاہ چ قیدن بن کے آئی سر تو دوپٹہ لے گیا میرے آقا فرمایا بیٹی دے سر تو دوپٹہ دیو سونیا کافر دی تھی ہے میرے آقا فرمایا تھی ہوندی ہے جے محمد اپنیاں تیاں دے سر ننگے نہیں ویکھ سکدا میں غیراں دیاں تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکدا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھرگے کاسے خالی صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ لو بھی تقریر ختم او بچے بیجو او کاکا بیجو او خدا دا ناج بیجو او جنو تسی من دے او دا واسطہ بیجو ہون بیجو پتر ہون بیجو اینڈ ہو گیا ہون ساری لوٹ مار کر لئی نے تے ہونے تو اٹھنا نہیں
ہون بھائی میں آخر تے بعد سیرہ پڑھ کے میں بال مکان لگا، چونکہ اے بھی حمزہ صاحب نہیں آکھے ہے تے ساری تقریر تو ساں بالکل چپ کر کے سنی ہے، سارا ٹیل میں ہی کہ اے میرے نبی دی نات ہے، ایک ایک لفظ بڑا حسین تے سونے دے پانی نہ لکھن والا، ان سارے کوشش کرنی ہے کہ میرے نال صدا پڑھ لو، رات آئی نہ میرا جالی، میرے نبی دی سواری لا مکانہ وال جا رہی کی گالے نون کرو تھوڑا جائے، میرے آقا دی سواری لا مکانہ وال جا رہی، جنت سجی تے ہورا سجیاں تے ہورا دی سردار نے ساریاں ہورا نو کیتا کٹھیاں تے کٹھیاں کر کے کہہ دیئے آؤ کملی والے میرے تے آ رہے، نالے سرکار دا استقبال کریے تے نالے حضور دے سیرے پڑھیے تے ہورا دی سردار کہہ لگی آؤ ساریاں ہورا دی نبی دار علمین سیرہ گائیے، آؤ ساریاں ہورا دی نبی دار علمین سیرہ اتو رات میراج دیئے کملی والے دی زیارت پائیے، آنا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو نہیں، آنا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو، اونو صدیع رب رہے مان سیو جلو گرن سلامی جائیے، آؤ ساریاں ہورانی نبی دار علمین سیرہ گائیے، اللہ پاک نے عرش سجائے نے تار جنت دیکھ لوائے نے، اللہ پاک نے عرش سجائے نے تار جنت دیکھ لوائے نے، آج عرش تے احمد آئے نے، آج جو منگیے سو پائیے، آؤ ساریاں ہورانی نبی دار علمین سیرہ گائیے، رب صدیہ سنوڑے کل کل کے چلو سندھ رکھ لو یہ رامل کے، او دا استقبال کرو چل کے بڑی شان دے ناد دے آئیے، آؤ ساریاں ہورانی نبی دار علمین سیرہ گائیے، او آج اسوار پورا کیے، او دے سیر تے تاج لالا کیے نیو، آج اسوار پورا کیے، او دے سیر تے تاج لالا کیے، او حوضے کوثر دا ساکیے نیو، حوضے کوثر دا ساکیے، چلو چل کے پیاس بجھائیے، آؤ ساریاں ہورانی نبی دار علمین سیرہ گائیے، اتو رات میراج دیئے کملی والے دی زیارت پائیے۔ اللہ تعالیٰ آج دی محفل پاک نو قبول فرما کے ساڈی بخشش دا سامان بنائے۔